ہوا ہے گو تند و تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے. کہندا بڑی طوفانی ہوا وے. کسی نے کیا جناب یہ بھی جناب گستاخ رسول, کسی نے موقف ہی بدل لیا. کوئی جناب انگلینڈ دے ویزے لے کے دوڑیا, کوئی جناب باہر دے ملکاں دوڑیا, کوئی اپنے نہ مل گیا, کوئی ملک دے اندر جناب ایجنسیاں دا شکار ہو گیا, کوئی کسی نے موقف بدل لیا, کسی نے جناب کی بدل لیا, کسی نے کیا جناب ممتاز قادری قاتل ہے, کوئی کینیڈا جا دوڑیا. ایک بابا کھڑا رہا, ایک غازی ناموس رسالت دی گل تے پھر اس تے پیرا محافظ ناموس رسالت دا. اقبال کہندا ہوا ہے گو تند و تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے. سارے مخالف ہو گیا جناب, میڈیا بھی مخالف, اپنے بھی مخالف, فورساں لا دیتی ہیں, سارا کچھ. ہوا ہے گو تند و تیز, ہیں جی, وہ شیلنگ دی تیزی, وہ گولیاں دی تیزی, وہ ہتھکڑیاں دی تیزی, وہ جیلاں دی تیزی, اور جناب شہیداں دی تیزی, وہ 5-5 سال بتیاں بجھان تے تیزی, پتہ نہیں کی کچھ. ہوا ہے گو تند و تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے. وہ مرد درویش جس کو حق نے دیے ہیں انداز خسروانہ. اقبال کہندا اس مرد درویش دا چراغ بجھ ہی نہیں سکتا, انہوں میرے آقا و مولا نے اپنی نگاہ ناز نہ خاص کر لیا ہویا. اکیلا ہی چلا تھا جانب منزل. بابا جی 10 بندے نہ بھی لے کے, کیا بات ایس نو کہندے قائد, انہوں لوگوں نو کی پتا ہوئے 10 بندے نہ بھی. بابا جی جناب داتا صاحب دے بارو جدو غازی صاحب دے حق جنہیں نہیں کر دے تو این گل کر دے جی میں جناب پورا پیچھے لشکر آ رہا.